لے جانا مدینے دیاں ماواں سارا دن آٹا بھی اسے پانی نال گوندیاں سن تے ہانڈی بھی اسے پانی چ پکاندیاں سن تاکہ بچے عاشق رسول ہون بچیاں چ حضور دے تبرک والا پانی چلا جائے وہ ایسے عاشق پھر رسول پیدا ہوں دے ایسے عاشق رسول بچے پیدا ہوں دے حضور ایک صحابی نے حضرت ابو مخزورہ رضی اللہ تعالیٰ عنہ یہ نبی پاک ایک دن نا جہاد تو واپس آ رہے تھے مکے تو گزر کے مدینے والا ہونا سی مکے دے قریب تو حضور گزرے انہاں جے کلمہ نہیں سی پڑھے کافران دے بچے سن چھوٹے جے تے مکے دے باہر اونٹ پہ چار دے سن انہاں نے صحابہ نو تے نبی پاک نو ویکھا تے کنا چنگلیاں لگنا تے اذان پڑھن لگ پے نقلاں اتارن لگ پے مسلماناں دی اذان پڑھن لگ پے نبی پاک سواری تو اتر کے تے انہاں دے قریب گئے ادھے قریب جا کے نا تے ابو مخزورہ نزول فرما دے نے مینوں اذان سنا انہیں اذان پڑھی تے نبی پاک نے نہ سر تے ہاتھ پھیر کے دعا دیتی اے ابو مخزورہ جدو وڈے ہوئے نا تے صحابہ نے پوچھا سی اس ویلے کملی والے سارے بچے اذان پڑھی ایدنا پیار کیوں کیتا جے حضور نے فرمایا دی آواز میرے بلال نال مل دی او میں نو سچی دسو جی دی آواز بلال نال ملے میرے نبی نو پیارا لگدا ہے تے میرے نبی نو بلال کنا کو پیارا لگدا ہوئے گا اے جدو جوان ہوئے نا حضرت ابو مخزورہ تے اے بھی مؤذن رسول بنے فتح مکہ تو بعد نبی کریم نے نہ دی ڈیوٹی لگائی کہ تو کعبے اذان پڑھیا کر بلال نے فرمایا تو مدینے اذان پڑھیا کر سونے کیوں فرمایا میرا دل کرتا میں نو مدینے میں بلال دی آواز آوے میں نو مکیوں میں بلال دی آواز آوے اے حضرت ابو مخزورہ دے جڑے سر دے وال سن پیران تک لمبے سن والاں دی ایک لٹ جڑی سی نا پیران تک لمبی سی کسی نے پوچھا ایڈے لمبے وال کیوں رکھے جے فرمایا بچپن چ پیا کھیڑدا سا نبی کریم نے گزر دیا میرے سر تے پیار دیتا میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہاں نو محمد دے ہاتھ لگ گئے آسی وہ پیار جڑا مدینے دیا ماما اپنے بچوں دے سینے چ اج تسی سارے اولاداں والے جڑے بیٹھے ہو تسی اپنی اولاد نو بیکن ہاؤس وچ پڑھاندے ہو بلوم فیلڈ ہال وچ پڑھاندے ہو سٹی پبلک سکول وچ پڑھاندے ہو مہنگے سکول وچ ٹیوشن بھی رکھی تساں جامعات یونیورسٹی جے چ بھی بھیج دیو کیوں میرا بچہ میرا فرما بردار ہو جائے پر کوئی گارنٹی تے نہیں نا پر ایک گارنٹی ہے اولاد فرما بردار کرنی ہے نا کہ انہوں اپنا فرما بردار نہ بنا کدے نہیں بنے گی ایک کوئی کلیہ اولاد فرما بردار بنانا چاہتے ہو تے اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دیو تو اڈی آپ ہی فرما بردار ہو جائے گی اولادہ کملی والے دیاں فرما بردار بناؤ نبی پاک نے کھجور کھا کے گٹھلی سٹی بچہ بیٹھا انہیں دوڑ کے وہ گٹھلی پکڑی منہ چ ڈالی تو چوس رہا حضرت امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک دن حضور تہجد دی نماز پڑھے تھے اے بچہ اے نبی پاک دے پیچھے آ کے کھلو گیا تے انہیں بھی نا نبی پاک نے پکڑ کے برابر کیتا ہے پھر پیچھے پھر برابر کیتا پھر پیچھے پھر برابر کیتا پھر پیچھے نماز مکمل کر کے حضور فرماندے نے بیٹا میں تینوں برابر کھڑا کردا سا ہوندا کیوں نہیں سر وہ بچے جڑا جملہ بولے نا وہ اج دی تقریر دا نچوڑ نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والیا میں تیرے برابر کیوں کھلواں امی کہندے نے کہ شب معراج نبی سارے ہی آئے سن پر تیرے برابر کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا تے جتھے کوئی نبی دم نہ مارے میری کھی جا کملی والے میں تیرے برابر کھلو جاواں او میری ملت دے نوجوانوں نبی پاک نو ادا پسند آئی تے حضور نے انج کر کے ہاتھ چوک کے عرض کی تھی اللہم فقہہ فی الدین عرض کی تھی یا اللہ سب بچے نو دین دا فقیہ بنا دے انو دین دی سمجھ عطا فرما یہ بچہ او بچہ ہے جڑا وڈا ہو کے قرآن مجید دا پہلا مفسر بنیا جنو ترجمان القرآن کہندے نے یہ بچہ او بچہ جے دے بارے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے حبر الامہ اس امت دا سب تو وڈا عالم یہ بچہ او بچہ جے دے بارے مولا علی فرماتے نے جدو قرآن دی تفسیر کردا ہے تے انج لگدا جویں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پیا ویکھدا ہے یہ بچہ او بچہ ہے جڑا نبی پاک دے چچا حضرت عباس دا پتر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہمائے پڑھے لکھے نوجوانوں سچی دسو او جڑا نبی دی کھجور دی گٹک چوس لوے او امت دا سب تو وڈا عالم بندا ہے اس علی دے کیا کہنے ہو جڑا چوس دا محمد دی زبان رہا ہے جڑا چوسے محمد دی زبان اس علی دے پھر کیا کہنے
ایمیں نہیں میرے نبی فرمایا انا مدینۃ العلم و علی بابھا، فرمایا میں علم دا شہراں، علی او دا دروازہ ہے، او جدی زبان تے رب بولے اس محمد دی زبان جدو علی تے حسن تے حسین نے چوسیا تے جڑے حسین تے حسن تے علی مصطفیٰ دی زبان چوس لین، او حسین تے علی نہ بنن تے ہور کی بنن۔ تو میں اس واسطے عرض کیتا اس زبان تے اسے خدا بول دے، اس زبان بول دیے تے رب دا قرآن بن دے۔ میری ملت دے نوجوانوں ادھے تے میں بحث کرنا تے بڑا وقت درکارے۔ ہن فیضی صاحب غالباً کہہ رہے نے، یہ بھی کہہ رہے ہیں کہ آخر تے سانو نہ حضور سید کائنات دا ذکر پاک تے جڑی منقبت پڑھ دیو سنا دیو، میں سناواں جو سبحان اللہ کو سارے رل کے پڑھو کہ میرے نال چلیے نا سید کائنات دی بارگاہ اقدس وچ۔ اے قرآن تے صاحب قرآن دی گلاں تساں سنیا، سید کائنات میرے نبی دے دل دا چین تے قرار تے میرے محبوب دی اکھاں دی ٹھنڈک، سید کائنات اتنا لمبا سجدہ کر دیا سنے، شب برات آ رہی انہوں سون کے نہ گزارے ہو، زندگی دیا ساری راتاں سون کے گزاریاں جے۔ اللہ فرماندہ کوئی رات میرے لئے جا کے بھی گزاریا کر، لیکن پورا قرآن پڑھ کے ویکھ لو، رب نے پورے قرآن چ ایک بار بھی کدھر سون والے دی تعریف نہیں کیتی، رب نے قرآن چ جدو کیتی ہے جاگن والے دی تعریف کیتی ہے۔ اے رات جاگ جایا جے شب برات، ویکھو قرآن قیامت تک تھوڑے جگراتے دیا صفتہ بیان کردہ رہے گا۔ یہ رات آ رہی توبہ دی رات، یہ رات آ رہی اپنے رس سے رب نو مناون دی رات۔ وہ بڑا بدبخت ہے جڑا اس رات بھی اپنے رس سے رب نو نہ منا سکے، اپنے رب نو منا لیا جے۔ سید کائنات ایک سجدے چ رات گزار دیاں تے مدینہ دیا عورتاں آ کے کہہ دیا سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندی ہو؟ فرما دیا ربی رات کدوں ہے؟ اجے تے ایک واری سبحان ربی الاعلی پڑھنی تے رات مک جاندی ہے۔ فرما دیا میرا جی کردا کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں ساری رات ایکو سجدے چ گزار جاؤں۔ ہاں سائیں سردار نے آکھیا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ، اے دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ، مولا علی دے دل دا قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار فاطمہ، اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ، او جنت دی حکمران پہ سالار فاطمہ، اور ولیاں دی بوسہ گائے چوکھٹ بطول دی تے نبیان دے تاجدار دی غم خار فاطمہ، اور سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے، ایک باری ہاتھ چکے سارے اس دروازے تے منگتے بن جاؤ جتے سارے بلی منگتے بن کے آؤں دینے، مل کے سارے پڑھئے سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے، کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ، او نبی دی بیٹی زارا ہے، میرے تے تواڈے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا، اے
نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شانہ نے جے کدے تیرے پاپا دی شریعت منع نہ کر دی لوکی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا تے جاؤ رات 2:30 بجے جا کے داتا صاحب ویکھیو کوئی نہ کوئی بیٹھ کے قرآن ضرور پڑھدا ہوئے گا پاک پتن شریف بابا فرید دے دربار تے ٹر جاؤ امام علی الحق دے دربار تے ٹر جاؤ تسی چورا شریف تے علی پور سیدہ شریف چلے جاؤ رات یا دن دے جس ویلے جاؤ گے اتھے بیٹھ کے کوئی نہ کوئی قرآن ضرور پڑھدا ہوئے گا یہ دا مطلب ہے قرآن بڑا وفادار ہے جڑا زمین دے اتھے قرآن پڑھے جدو زمین دے تھلے ٹر جائے وہ دی قبر تے بھی قرآن ہی پڑھیا جاندا ہے تو قرآن بڑا وفادار ہے تے صاحب قرآن بڑے وفادار نے رب تے رسول کسے دا ادھار نہیں رکھ دے جڑا انہاں دے دین دی خدمت کرے نا اللہ تعالیٰ دیاں نسلاں نو سوار دیندا ہے جڑا دیندار لوگاں نال محبت کرے اللہ انہوں انعام دیندا ہے کہ دی نسل وچ اللہ حافظ قرآن تے عالم دین پیدا فرما دیندا ہے تو یہ سارے میرے ارد گرد صوفیاء بزرگ اہل تصوف اہل علم اور اہل علم دے جانشین بیٹھے نے تو میرا دل ہے کہ اج میں تانوں قرآن تے صاحب قرآن دی عظمت سناواں گرامی قدر حضرات قرآن مجید دی آیت مبارکہ پڑھی اللہ رب العزت نے ارشاد فرمایا الرحمن علم القرآن فرمایا او رحمان جنہیں اپنے محبوب نو قرآن پڑھایا یا اللہ کدوں پڑھایا لوگاں نو یہ لگ دے کہ جبریل جدو پہلی وحی لے کے آئے تھے آکھیا اقرأ بسم ربک الذی خلق ہونے جبریل نے نبی نو قرآن پڑھایا تھے آکھیا پڑھو اقرأ پڑھو پر اللہ نے فرمایا نہیں جبریل محمد دا استاد نہیں فرمایا الرحمن علم القرآن اور رحمان ہے جنہیں اپنے محبوب نو قرآن پڑھایا یا اللہ کدوں پڑھایا فرمایا الرحمن علم القرآن خلق الانسان فرمایا انسان بعد چ بنایا محمد نو قرآن پہلے پڑھایا سی یہ کوئی آج دی بات نہیں یہ یاراں دی گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا اللہ نے اپنے محبوب نو جدو قرآن پڑھایا ادو تے انسان دا وجود ہی نہیں فرمایا خلق الانسان انسان بنایا پھر علمہ البیان پھر انہوں بیان سے کرنا سکھایا بیان کرنا سکھایا زبان اللہ نے سارے نو دیتی ہے جنہوں زبان دیتی ہے انہوں بولنا بھی آؤں ہے پر یاد رکھو جیڑا بول دے او تے انسان ہے نا مگر جنہوں زبان دیتی ہے بولنا بھی آندہ ہے پر جنہوں پتہ لگ جائے نا کتھے بولنا ہے کہ نہیں بولنا کننا بولنا ہے کی بولنا ہے جنہوں پتہ لگ جائے سمجھ لو انہوں رب نے بیان عطا کیتا ہے کون ہے دیوالی نے فرمایا وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا فرمایا کچھ بیان کچھ تقریریں ایسیاں ہوں دیا نے کہ انہاں وچ جادو ہوں دے وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا فرمایا کچھ بیان جادو والے ہوں دے نے جادو والے ہوں دے نے اور میں چونکہ خطیباں پتر بھی خطیب دا میرے والد گرامی نے حضور محدث سیالکوٹی رحمت اللہ علیہ دے جڑے ابتدائی شاگرد سننا انہاں کو الحمدللہ دورہ قرآن حدیث پڑھیا اور حضرت علامہ شیخ القرآن عبدالغفور ہزاروی رحمت اللہ علیہ آپ کو درس قرآن اور آپ نے دورہ قرآن کی تھا میرے والد گرامی نے حضرت علامہ مناظر اسلام مولانا ضیاء اللہ قادری صاحب رحمت اللہ علیہ تو میرے والد صاحب کلاس فیلو سن تو میں الحمدللہ خطیب دا پتراں باپ دادے تو خطابات دی نسل جو ہاں میں خود کہنا کہ جی دی تقریر چ جادو نہ ہوئے انہوں میں خطیب نہیں ماندا کیونکہ میرے نبی نے فرمایا وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا فرمایا کچھ بیان جادو والے ہوندے نے تے قرآن چ اللہ نے فرمایا علمہ البیان کدھر فرمایا علمہ بالقلم اسا انسان نو قلم دے ذریعے سکھایا تو گرامی قدر حضرات حضرت علامہ مولانا محمد صدیق صاحب چشتی رحمت اللہ علیہ علمہ القرآن والے بھی سن تے او علمہ البیان والے بھی سن یعنی کہ بیان بھی کر دے رہے تے قرآن بھی پڑھان دے رہے آئیے ہون میں قرآن پڑھا یا تسی سبحان اللہ کھو سارے اللہ نے رجا فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بصورة مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين
دے والی نے جڑے بلے لانے نبوت فرمایا ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبان امیہ بن خلف صفوان بن امیہ نے آکھیا کہن لگے اللہ نے تینوں ہی نبی کیوں بنایا اللہ نے سادے جو کسے چودھری نو نبی کیوں نہیں بنایا ابو جہل کہن لگا میں تیرے ورگا تو میرے ورگا ہے کہن لگا محمد اللہ نے تینوں نبی کیوں بنایا اللہ نے مینوں نبی کیوں نہیں بنایا اللہ نے فرمایا میرے یار دی مثلیت دعوے کرنا والے آؤ فرمایا میرا کملی والا اشارہ کرے چاندے دو ٹکڑے کر دیندا ہے میرا ماہی ڈوبا سورج موڑ لیندا ہے میرا یار درختاں نو بولا لیندا پتھراں تو کلمے پڑھا لیندا ہے فرمایا جے تو نبی دی مثلیت دا دعویٰ کرنا ہے اے نہیں کہندا تو بھی کسے درخت نو بلا کے بکھاؤ اے بھی نہیں کہندا کسے پتھر تو کلمہ پڑھا کے بکھاؤ فرمایا میں اے بھی نہیں کہندا کدرے چاندے دو ٹکڑے کر کے بکھا دے اللہ نے فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بصورت من مثلہ فرمایا میرے